الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصلي عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں دی ساتھیوں، اللہ مالک دا بے حد شکر ہے جس اللہ احکم الحاکمین نے اس گئے گزرے دور اندر جمعۃ المبارک پڑھن واسطے خطبہ شروع ہون تو پہلوں مسجدان دی توفیق عطا فرمائی۔ اللہ کے دعائیں اللہ جننے میں انعام تسی جمعہ پڑھن والے واسطے رکھے نے ساڑھے سارے دے نصیب دے اندر فرما، اور جڑے دوست بزرگ سستی غفلت دے اندر ہی رہ جاندے نے، مولا کریم سانو ساریاں نویں دین اسلام صحیح معنیاں چ سمجھ کے مولا کریم عمل دی توفیق عطا فرما۔ بھائیوں، اللہ سبحانہ و تعالیٰ نے
انسان بنایا ہے اور انسان دی ضروریات دے مطابق جو چیزاں اللہ سبحانہ و تعالیٰ نے عطا فرمائیاں انہاں دا نام نعمتاں رکھیا گیا۔ کچھ لوگ ایسے نے جنہاں نو اللہ سبحانہ و تعالیٰ نے نعمتاں دتیاں ہوندیاں نے، کچھ لوگ ایسے نے جنہاں بندیاں نو اللہ سبحانہ و تعالیٰ نے نعمتاں تو محروم رکھیا ہوندا ہے۔ اکھاں اللہ پاک دی بہت بڑی نعمت ہے، لیکن اللہ سبحانہ و تعالیٰ نے کنیاں نو اکھاں والی نعمت دیتی ہے تے کنیاں نو اندے تو محروم رکھیا ہے۔ کان اللہ سبحانہ و تعالیٰ دی بہت بڑی نعمت ہے۔ زبان اسی طرح جسم دا ایک ایک عظام اللہ سبحانہ و تعالیٰ نے کنیاں انساناں نو دتا ہے تے کنیاں نو انہاں تو محروم رکھیا ہے۔ تے جنہاں نو اللہ سبحانہ و تعالیٰ نے اے نعمتاں دتیاں نے او اللہ دا شکریہ ادا کرن، جنہاں نو نہیں دتیاں او اللہ سبحانہ و تعالیٰ دے سامنے عاجز تے انکسار ہو جان۔ اور کچھ لوگ ایسے نے اسی طرح ہی اللہ سبحانہ و تعالیٰ نے کنیاں نو دنیا دیاں نعمتاں دتیاں نے تے کنیاں نو نہیں دتیاں۔ مال ہے یہ اللہ تعالیٰ دی نعمت ہے، اودا اللہ سبحانہ و تعالیٰ دی نعمت بندے تو صحت ملی، طاقت والے جسم والا ہے، جسے والا ہے، طاقت والا ہے، اللہ سبحانہ و تعالیٰ دی نعمت ہے۔ زبان کے اندر اللہ نے اثر رکھا ہے، یہ اللہ سبحانہ و تعالیٰ دی نعمت تے لوگ اندہ غلط فائدہ نہیں چک دے، انہاں نعمتاں دا غلط فائدہ نہیں چک دے۔ امام ابن قیم رحمت اللہ علیہ نے نا بیان فرمایا ہے بڑی وضاحت دے نال کہ کچھ لوگ دنیا تے ایسے موجود نے کہ جڑے صرف آپ دا آپ سوچ دیں، آپ دی ذات دے بارے سوچنا ہے، نہ انہاں نو اولاد دا فکر رہندا ہے، نہ بیوی دا فکر ہے، نہ ماپیاں دا فکر ہے، نہ خاندان دا فکر ہے، نہ کسے دا فکر، بس اپنی ذات نہ لے آپ دے آپ نو کو تکلیف ہے تے انہوں تکلیف محسوس کر دے، کسے دی تکلیف نو تکلیف محسوس نہیں کرتا۔ تے کچھ لوگ ایسے نے کہ جڑے آپ دی ذات تو نکل کے تھوڑا جنہ نکل کے اگے نا آپ دی اولاد دا خیال کر دیں تے آپ دے بیوی بچیاں دا گھر والیاں دا بس آپ دے گھر تک محدود رہ جاندے۔ تے تیسری قسم دے لوگ ایسے نے کہ جڑے لوگ آپ دا بھی خیال کردے نے، آپ دے گھر والیاں دا بھی خیال کردے نے تے ان دے تو ود کے اللہ سبحانہ و تعالیٰ دی ماڑی مخلوق دا بھی خیال کردے نے۔ کچھ لوگ ایسے نے تے تیسری قسم دے اندر امام ابن قیم رحمت اللہ علیہ نے کچھ قسمہ بیان کیتیاں نے، کیڑے کیڑے لوگ نے اللہ سبحانہ و تعالیٰ کے دعائے اللہ پاک سانو کسے دا درد محسوس کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ بھائیوں اگر کسے دا درد بندہ محسوس کرے نا تین دے اندر حکمت کی ہے جڑی مینوں بے علم تے بے عمل بندے نو سمجھ آئیے نا او اے آپ جدو بندہ کسے دا درد محسوس کرے نا تے پھر اللہ کو معافیاں مانگدا ہے کہ یا اللہ مینوں اس تکلیف چ مبتلا نہ کرے۔ تے جدو کسے دا درد بندہ محسوس نہ کرے تے بندہ اللہ نو اے نہیں کہندا بھی یا اللہ مینوں کسے تکلیف چ مبتلا نہ کریں، تے پھر ایک وقت ایسا آندا ہے کہ لوگ ان دا تماشا دیکھ رہا ہوندا ہے، ایک دن پھر بندہ خود معاشرے دے سامنے آپ خود تماشا بن کے رہ جاتا ہے۔ اس وجہ تو کوئی بھی بندہ ان دے تے اللہ دی پکڑ آ گئی، گناہاں چ مبتلا سی، پکڑ آ گئی، ازمائش آ گئی، ماڑے حالات آ گئے، کوئی بھی ان دے نال ماڑا معاملہ بن گیا ہے تے اس بندے نو ویکھ کے بندے نو اللہ پاک دے نال آپ دا تعلق مضبوط کرنا چاہیے۔
کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم امام بخاری رحمت اللہ علیہ نے نا بڑی وضاحت دے نال لکھے ہیں، بڑی مشہور بات ہے، کائنات دے سردار نبی جدوں مکے والے پریشان کر دے آپ علیہ السلام گھر آ جاندے نا، ایک دن ماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے میرے مصطفیٰ دے نالے زخم صاف کر رہیاں نے تے نالے آپ علیہ السلام نو تسلیاں دے دیاں نے تے کہندیاں کی نے، آپ فرماندیاں نے اِنَّكَ لَتَحْمِلُ الْقَلْبَ وَتَقْسِمُ الْمَعْدُومَ وَتَقْرِي الضَّعِيفَ وَتَعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ۔ اماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے، سونیا محبوبہ تسی ایویں ہی پریشان ہو جاندے جے، تانوں تکلیفاں نے، تانوں مصیبتاں نے، تانوں تکلیف دیتی جاندی ہے۔ اللہ پاک ایسے بندے نوں کدی ضائع تے بیکار نہیں کر دے جیڑا بندہ ماڑیاں دا خیال کردا ہے، جیڑا بندہ کوئی لڑ پوے اونا دی صلح کران دی گل کردا ہے، نہ کہ اونا دی لڑائی نو اگے بڑھان دی گل کردا ہے۔ اینو گل ہور کر دیتی، ادھر شر ہور پھیلا دیتی تے دوواں نو مل گیا تے کہندا ہے میرا تا جیے تسی آپس چ صلح کر لو، پر جدو وکھریاں نو ملدا ہے انہاں اگے شاری پھیلاندا ہے، غلط گفتگو کردا ہے، انہوں دے خلاف اباردا ہے، انہوں دے خلاف اباردا ہے۔ پر سونیا اللہ پاک نے اے تواڈے اندر نہیں رکھیا، بلکہ تواڈی تا صفت عام کوئی بندہ لڑ پوے تانوں جھوٹ بول کے بھی اون دی صلح کرانی پوے تے پھر بھی صلح کرا دیندے جے۔ کیوں جی صلح دے اندر بندہ جھوٹ بول سکتا ہے نا، شریعت نے اجازت دیتی، حالانکہ مذاق جو بندہ جھوٹ بولے تو جھوٹ لکھا جاتا ہے، کسی نو آسان واسطے جھوٹ بولیا جائے نا تو جھوٹ لکھا جاتا ہے۔ اور جڑے تھیٹر تے ڈرامے ویکھتے نے تے کہندے نے نا سوشل میڈیا تے چٹ بیٹھ کے تے تھیٹراں نو ویکھ کے تے تھوڑا جنا ٹائم آپ دا پاس کر لئیں تے چٹ ہس کھیڈ لئیں، اللہ جاندا جے جھوٹ بول کے وہ ہساندے نے، جھوٹ بول کے سن کے لوگ ہسدے نے۔ کائنات دے سردار نبی فرماندے نے اے جہاں لوگاں دا بھی جھوٹ لکھیا جاندا ہے، پر صلح کران دے اندر جڑا جھوٹ بولیا جائے او جھوٹ نہیں لکھیا جاندا۔ سونیا محبوبہ جڑا کو ماڑا بندہ ہے انہاں دی تسی صلح کرا دیندے ہو، انہاں دی تسی صلح کرا دیندے ہو، انہاں دا چنگا ہی سوچ دے ہو۔ جڑے بندے دے گھر دے حالات بڑے کمزور نے، مالی حالات کمزور نے، سونیا محبوبہ انہاں دی بھی تسی مالی طور تے مدد کر دیندے جے کوئی بوجھ والا بندہ جا رہا ہے ان دا بوجھ اٹھا کے ان دا پار ہلکا کر دیندے جے تے سونیا محبوبہ ایسے بندے نو اللہ پاک قدیمی کلیاں نہیں چھڑ دے، اللہ پاک ایسے بندے دی کنڈ نہیں لگن دیندے جیڑا بندہ آپ دا بھی آپ دے بچیاں دا بھی انہاں تو بڑھ کے لوگاں دا خیال کردا ہے، اللہ دی مخلوق دا خیال کردا ہے، ماڑیاں لوکاں دا خیال کردا ہے، انہاں دی مدد کردا ہے۔ اور میرے نبی دیاں ہی صفتاں نہیں دیاں، کوئی بندہ یہ کہے شاید کائنات دا سردار نبی سی، اللہ پاک نے اس وجہ کر کے ان دے اندر صفتاں پا دیتیاں۔ میرے محبوب دا ساریاں تو وڈا وزیر تے مشیر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، انہوں ابن دغینہ کہندہ ہے اوہ صدیق عرب والیاں نو چھڑ کے مکے والیاں نو چھڑ کے ہجرت کر کے جا رہے ہیں۔ ابن دغینہ مل گیا، کہندہ ابو بکر کدھر جا رہے ہیں؟ حضرت ابو بکر فرماندے نے منو مکے والیاں نے تنگ کر چھڑیا ہے، میں ہجرت کر کے جا رہا ہوں۔ ابن دغینہ کہندہ ہے جڑا لوکاں دی صلح کرا دے میں ماڑیاں دا خیال کرے
جڑا بھکھیاں دا خیال کرے، لوکاں تے رحم کرے، لوکاں دے بوجھ ہلکے کرے، ایسے بندے نو مکے دے اندروں کڈنا نہیں چاہیدا۔ ایسے بندے دی بستی دے اندر بڑی ضرورت ہے، ایسے بندے نو بستی اس تو دور نہیں کرنا چاہیدا۔ اللہ اکبر اللہ بھائی جان، گل ایک سمجھ اندر آندی ہے، جیڑی بستی دے اندر تسی رہندے ہو، اللہ پاک نے جنی بھی تانوں طاقت دیتی ہے اون دے مطابق اللہ دی مخلوق دا بھلا کر دے، دنیا تو چلے جاؤ، کسے دا نقصان نہ کرو۔ جے کسے دا بھلا نہیں کر سکتے، کم سے کم کسے دا نقصان نہیں تے نہ کرو۔ پر لوگ ایتھے بڑا الٹ کر دیں، لوگ تا بندے نو ساہ نہیں لین دیندے، بھی سکھ دا ساہ انہوں آ جائے۔ چار کو دن جڑا شرارتی بندہ ہوندہ ہے نا، انہیں چوک چ بیٹھ کے ویکھنا ہوندہ ہے کون آ جا رہا ہے، انہیں ویکھنا بھی اندے حالات کس طرح اگے نور چنگا ہو گیا، چنگے حالات ہو گیا نہیں، اندے بارے کوئی ایسا شوشہ چھڑیا جائے، ایسی شرارت بازی کیتی جائے بھی اندے حالات کمزور ہو جائے۔ کئی لوگ ایسے نے پھر وہ بھجدے نے طویتاں والیاں کول، بھجدے نے دم دارو والیاں کول، بھجدے نے جناب کالے علم والیاں کول، لوگ بڑا بڑا کچھ کرتے ہیں۔ اللہ پاک انہاں سارے شریراں دی شر تو محفوظ فرمائے۔ صبح شام جڑا بندہ سورت فلق تے سورت ناس تین وری پڑھ دیں، کل واللہ 3 وری پڑھ دیں، اللہ پاک ایسے شریراں دے شر تو بندے نو محفوظ فرما لیندہ ہے۔ اللہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ اور کائنات دے سردار نبی تے بھی یہودیاں نے کیتا نا، اے یہودی آج دے مسلمانوں دے خلاف نہیں دے، اے آج ہی مسلمانوں تو نہیں سڑ دے، بلکہ کائنات دے سردار نبی دے دور تو سڑ دیا۔ میرے نبی تو بھی سڑ دے سن، آپ علیہ السلام دے ساڑ دی وجہ کر کے انہوں نے جادو کیتا تے کائنات دے سردار نبی بیمار ہو گئے، اللہ نے انہاں صورتاں نو نازل فرما تے آپ دے محبوب نو شفا عطا فرما دیتی۔ اللہ سانوں میں انہاں بیماریاں تو محفوظ فرمائے۔ یعنی کہ کچھ لوگ ایسے نے جنہ کل مال ہے، او مالی طور تے لوگاں دا خیال کردے نے، لوگاں دی مدد کردے نے۔ اللہ اکبر اللہ، مال اللہ پاک دی بڑی وڈی نعمت ہے، جنوں اللہ دی مخلوق دی مدد دے اندر استعمال کیتا جائے، اللہ پاک دی بڑی وڈی نعمت ہے، ان دے ذریعے لوکاں دا بھلا کیتا جائے، اللہ دی مخلوق دا بھلا کیتا جائے۔ اللہ اکبر اللہ، اللہ پاک ایسے بندے نو بھی کدی ضائع تے بیکار نہیں کر دے، کدی بھی تنہا نہیں چھڑ دے، کدی بھی ایسے بندے دی کسے بھی میدان دے اندر کانڈ کوئی نہیں لگن دے دے۔ کچھ بندے ایسے نے جنہاں نو اللہ پاک نے مال والی نعمت نہیں عطا فرمائی، پر اللہ نے عہدہ عطا فرما دیتا ہے، پر اس عہدے دے ذریعے انہاں لوکاں دا بھلا کر دے پھر دے نے، انہاں لوکاں دا خیال کر دے پھر دے نے۔ اے نہیں، اللہ پاک نے کرسی عطا فرما دیتی ہے تے کرسی دے گمانڈ دے اندر آن کے اللہ دی مخلوق تے ظلم ڈہاں دے پھر دے نے، ظلم نہیں کر دے، بلکہ اللہ دی مخلوق دا اس عہدے دے ذریعے بھلا کر دے نے۔ حضرت یوسف علیہ السلام مصر دی جیل دے اندر بند نے، عزیز مصر تک جدو پہنچے، عزیز مصر نو کہن لگے جیل کٹ کے، جیل دی قید کٹ کے جدو عزیز مصر تک پہنچے، انہاں نو کہن لگے اے عزیز مصر میں نو وزیر خزانہ بنا دیو، میں نو خزانے دا بڑا تجربہ ہے، میں نو وزیر خزانہ بنا دیو، میں لوکاں دا بھلا کرانگا۔ انہاں نو عہدہ دے دیتا گیا۔ حضرت یوسف علیہ السلام جناب روزے رکھیا کر دے، انہاں دے وزیر مشیر پوچھ دے نے حضرت جی اللہ پاک نے تو انہوں خزانے دا وزیر بنایا ہے، جی میں مردی کھاؤ پیو، اینیاں بھکھاں کیوں کٹ دے جے، اینے روزے کیوں رکھ دے جے۔ حضرت یوسف علیہ السلام فرمان دے نے جے میں رج رج کے کھاواں گا، اینا بھکھیاں دا مینوں کیویں خیال آوے گا، مینوں کی پتہ لگے گا ایک بھکھا بندہ دی زندگی کیویں بسر پیا کردا ہے، قیامت دا دن ہوئے گا، معاشر دا میدان ہوئے گا۔ میرے اللہ نے مینوں پوچھ لیا تیری حکومت دے اندر، تیری وزارت دے اندر فلاں فلاں بندہ بھکھا سوندا رہیا تے تو رج کے کیوں سوندا رہیا ہے۔ حضرت یوسف علیہ السلام روزے رکھ رکھ کے گزارا کرتے، کیوں جی جڑے جو
عہدے دار MP MNA وزیر مشیر جناب صدر کرنل جنرل شرنل اے جڑا جو جناب AC والی گڈی دے اندر بیٹھا ہے گڈی تو اتریا تے سدھا ہی AC والے کمرے دے اندر چلا گیا اتھوں نکلیا تے سدھا ہی AC والے گھر دے اندر چلا گیا نہ بجلی دے بل دا فکر ہے نہ گیس دے بل دا فکر ہے نہ گڈی دے پٹرول دا فکر ہے ایسے بندے نو کی پتہ ہے بھی ماڑا بندہ زمیندار آدمی جڑا زندگی بسر کر رہا ہے وہ کس طرح دی زندگی بسر کر رہا ہے انہوں کی پتہ ہے بھی شکر دوپہرے تپے کنک وڈنی کڈی مشکل ہے انہوں کی پتہ ہے بھی کنک دا چھٹا بھی دیتا ہے جناب منگیائی دے دور دے اندر وائی بیجیے سارا کام کیتے نے مل دا پانی لا کے جدو 2000 دی کنک اسی بنائیے تے کسان تے کی گزری انہوں کی پتہ ہے حضرت صاحب اس بندے نو ہی پتہ ہے جیڑا بندہ آپ خود اگے بڑھ کے کام کرتا ہے حضرت یوسف علیہ السلام رودے رکھ دینے کیوں رکھ دینے مینوں بھکھیاں دا پتہ لگے بھی زندگی کیویں بسر ہوندی ہے روایت سند دا تے مینوں نہیں پتا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدوں جناب عہدے تے فائد ہوئے نا امیر المومنین بنے کنہ تہاڈا وظیفہ لگے کنہ جناب وظیفہ لگے حضرت فرمان لگے میری بھی اونی مزدوری لا دیو جنی ایک عام بندے دی مزدوری ہے جے اس بندے دا انہیں نال گزارا ہو جائے دا تے میرا بھی ہو جائے گا جے ان دا گزارا نہ ہویا میرا گزارا نہ ہویا میری بھی تنہا بدا دیا جائے تے مزدور دی بھی بدا دیا جائے پر ماڑا ہی ماڑے نو سمجھ سکتا ہے تگڑا نہیں سمجھ سکتا اس وجہ تو میں کیا کرنا اکثر علماء بھی کہندے نے اسی پوری زندگی دعاواں کرنے ہیں پورا سال دعاواں کرنے ہیں اللہ سونیاں سانو امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ہونا جیسا حکمران نصیب فرما دے جدو پرچیاں دیواری آئے جدو حکومت بنن دیواری آئے جدو تواڈے کولو مشورہ لیا جائے دسو لوگو کنوں پاکستان دا حکمران بنایا جائے جدو تواڈے کول مشورے طور تے لوگ آندے نے اودو تواڈیاں وفاداریاں کنا لوگ آندے نال ہندیاں نے جنہ کدی نماز بھی نہیں پڑھی ہندی جنہ نو شاید قرآن بھی نہیں یاد ہندا جنہ نے اتو ویک کے نادرہ قرآن بھی نہیں پڑھیا ہندا جنہ نو دینی مسائل دا ہی پتہ کوئی نہیں جنہ نو ماڑیاں دے حقوق دا ہی پتہ کوئی نہیں جنہ نو ماڑی رب دی مخلوق دے حقوق دا ہی پتہ کوئی نہیں جنہ نے آپ دے عہدے دے لالچ دے اندر آ کے ہی بس انہاں تے ظلم کرنا ہے ایک واری تسی انہوں ہوتا دعا دیو نا بس اتھو تک کہ اس تو بعد اس بندے تو انہوں نظر ہی کوئی نہیں آنا نام اللہ اکبر اللہ تے جڑے ماڑیاں دا خیال کر دینے جڑے عمر نو پڑھ دینے جڑے عمر دی سیرت تے آپ دیاں جانا قربان کر دینے جدو او تواڈے کول آ جانا بھائی جان میں بھی تواڈے کول آیا ماں سانو ووٹ دیو نا سانو پرچی دیو نا ساڈی جناب گواہی دیو نا کہ ایس بندے نو پاکستان دا وزیر بنا دیتا جائے ایس بندے نو پاکستان دا بادشاہ بنا دیتا جائے اندے ہاتھ دے اندر حکومت دے دیتی جائے ساڑیاں وفاداریاں اس وقت کیڑے بندے دے نال جاندیاں نے اس وقت اسی کیڑے طبقے دے نال کھڑے ہونے آنا اللہ اکبر اللہ اللہ پاک سانو علماء دے نال شانہ بشانہ کھڑی ہون دی توفیق عطا فرما دے او پائی جان جدو علماء عہدیاں تے آن گے کتھے یاد آئے علامہ احسان الہی دہیر شہید رحمت اللہ علیہ اللہ پاک نے ایسا شعر بار بار پیدا نہیں دنیا دے کرنا حضرت علامہ احسان ضیاء الحق دی جناب مجلس دے اندر گئے ضیاء الحق نے علماء دی میٹنگ بلائی کہن لگا میں اسلام دا قانون نافذ کرنا چاہنا مینوں دسو نہ میں کی کراں علامہ احسان فرمان لگے ضیاء الحق جننے بھی جج تو بائے نے اے ساریانوں جناب انہا دے عہدیاں تو خارج کر دے انہا ججان دی جگہ تے سارے ملک دے علماء نو بٹھا دے ججان دی جگہ تے علماء نو بٹھا دے تے جڑے جج انگریز دا کالا قانون پڑھ کے بیٹھے نے انہاں نو پجا دے تو ججہ نے رولا پا دیتا لو جی اسی ڈگری حاصل کیتی ہے انہیں سال محنت کیتی پیسہ خرچ کیتا ہے ساڑھی پڑھائی کدھر گئی ضیاء الحق بولیا ہی نہیں کھوٹا سی نا منافق آدمی سی
کئی لوگ تو انہوں بڑے چنگے لفظاں نال یاد کرتے ہیں، پر اللہ ذوالجلال دی قسمیں 9 سال تقریباً حکومت اس دنیا تے ایس پاکستان تے کرتے گیا ہے، یا 10 سال حکومت کرتے گیا ہے۔ میں نو دسو نا 10 سالاں دے وچ کوئی ایسا قانون انہیں اسلام دا ایس دنیا تے ایس پاکستان دے اندر نافذ کیتا ہے کہ جن دی وجہ کر کے پاکستان نو فائدہ ہویا ہوگا۔ کنے حکمران آئے، کسی نے کوئی امیر المومنین دے نام تو جانتا ہے جی فلاں بڑا نیک سی، فلاں بڑا نیک سی، 75-77 سال ہو گئے نے، پاکستان دا کی حال بن گیا؟ جڑے پاکستان تو علیحدہ ہوئے وہ لوگ ساڑھے تو اگے نکل گئے، اسی پھر بھی پیچھا دے پیچھا رہ گئے۔ وہ پائی جانے شکلاں بدلتے آندے نے، وہ ایک شیخ سن وہ فرمایا کر دے سن، یہ چہرے بدل کے آندے نے، اوہی حکمران نے، اوہی وزیر نے، اوہی مشیر نے، بس تہاڈیاں اکھاں دے وچ کٹا پا کے آپ دا عہدہ لے کے تے تہاڈے تو پیچھے ہٹ جاندے، بس عہدے دے لالچی لوگ نے، تہاڈا بھلا نہیں کرنا چاہندے، انہاں نے تہاڈا کچھ نہیں جے بھلا کرنا ہے تے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ پڑھن والے نے کرنا ہے۔ اللہ علماء دی قدر دی توفیق عطا فرمائے۔ جے دنیا دا نظام بدل کے رکھیا ہے، آج بھی وہ انگریز ظالم بے ایمان جنہاں دی اسی جناب ہر چیز نو پسند کرنے ہاں، انہاں دی زندگی نو اسی پسند کرنے ہاں تے انہاں دی دنیا دی اسی مثال دینے ہاں، او سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نو انہاں دی زندگی نو ویکھ کے آپ دی حکومت چلا رہے ہیں۔ میں نو ایک بندے نے دسیا کہ برطانیہ دی جڑی جناب عدالت ہے نا، ان دے اندر عمر لا قانون چلدا ہے، عمر لا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے جڑے قانون سن نا انہاں دے مطابق وہ عدالت فیصلہ کر تے ساڈے پاکستان اللہ پاک ایتھے بھی نیک حکمران نصیب فرمائے اور ایسے علماء دی اللہ قدر دی توفیق عطا فرمائے جڑے اس میدان دے اندر جناب برسرے بیکار۔ کئی لوگ ایسے جنہ کل مال کوئی نہیں ہوتا ہے، عہدے دا چنگا استعمال کر دینے، کئی لوگ ایسے نے جنہوں اللہ پاک نے عہدہ بھی کوئی نہیں دیتا، مال بھی کوئی نہیں دیتا، پر اللہ پاک نے انہوں صحت عطا فرما دیتی ہے، اللہ پاک نے جوانی عطا فرما دیتی ہے، اچھی صحت عطا فرما دیتی ہے، ایک طاقتور آدمی ہے، آپ دی طاقت دے نالی اللہ دی مخلوق دا بھلا کردہ دنیا تو جا رہا ہے۔ میرے کو تا جی مال نہیں ہے گا، میں کمیں خرچ کران جی؟ او پائی جان مال نہیں ہے گا، جنہ کو اثر رسوخ تیرا ہے گا، جنہ کو عہدہ ہے گا، جنہ کو لوگ تیری ماندے نے، انہاں دے مطابق دنیا دا بھلا کر۔ جے مال بھی نہیں ہے گا، تیرا اثر رسوخ بھی نہیں ہے گا، ماڑا کمزور کوئی نہیں جاندہ، کوئی سلام تو نہیں، کوئی تیری گل نہیں ماندہ، اللہ نے صحت تا دیتی ہے نا، اللہ نے جوانی تا دیتی ہے۔ ان دی مثال دے طور دے ایک مثال دین لگا، ویسے مدرسہ ہے، مدرسے دا کام شروع ہو گیا جی، ہون کی کرنا جی؟ سارے تو پہلوں مسجد مدرسے دا کوئی بھی جا کام شروع ہوندہ ہے تو کی آکھیا جاندہ ہے جی؟ مال دیو جی، چندہ دیو جی، این جی آکھیا جاندہ ہے جی، چندہ دیو، لوگ چندہ اکٹھا کر دینے۔ ان دے وچ بھی یہ سانو ایک خیال رکھنا چاہیے ہے، اگر میرے کو مال ہے تو میں مال دے دے مام، میں چندہ دے مام، جنہ ہو سکتا ہے اونا میں چندہ جناب مدرسے دے اندر دے دے مام۔ اگر میرا کوئی ایسا دوست ہے جن دے کل میں چلا جاواں، انہوں میں جا کے آکھاں کہ یار فلاں جگہ مدرسے دے اندر اے کام ہون لگا ہے تے تو ان دے اندر تامن کر دے، او بندے کل مال ہے تے میرے جان دی وجہ کر کے انہیں مال دے ہی دینا ہے تے میں ان دے کلو جا کے ان دا مال لے کے مدرسے دے اندر تامن کروا دے وان، آپ دے کولے آپ دے دے وان، جے آپ دے کول نہیں، میرا انہا اثر رسوخ ہے کہ کوئی بندہ ایسا میرا واقف ہے بھی وہ دے سکتا ہے تے میں انہوں جا کے کہہ دے ماں، تے جے اے بھی نہیں تے میں نو اللہ نے صحت دیتی ہے، تندرستی دیتی ہے، میں آکھاں جی حضرت صاحب نہ میں مال دے سکنا، نہ میں کسی نو آکھ سکنا، میں آپ خود مزدوراں، تسی مستری جے لا لو تے میں مزدوراں، جننے دن مستری لگے گا میں مزدوری کرتا رہا، فیس بھی نہیں لگا، اینو کہندے نے لوگاں دا بھلا کرنا۔ ایک میں مثال تو انہوں مدرسے دے کے سمجھایا ہے
کہ لوگاں دا اس طرح بندے نو پلا کرنا چاہیے کول چندہ ہے گا دے دے وے نہیں ہے گا کسے کو دعا دے وے وہ بھی نہیں کر سکتا آپ خود آپ دی طاقت دے مطابق اگلے دا کم کر دے اللہ پاک ایسا کام کرن دی توفیق عطا فرمائے حضرت موسیٰ علیہ السلام مصر چو چلے تے مدین آ گئے تسی واقعہ سنے ہیں نا حضرت موسیٰ علیہ السلام جدو جناب مدین پہنچے نا تے بیکھیا کھو ہے تے کھو تے مدین والے لوگ کھڑے نے او لوگ جناب آپ دے مال نو پانی پہ پلان دے نے ایک سیڈ تے بکریاں دا ریوڑ کھڑائے دو بیٹیاں کھڑیاں نے بچیاں لڑکیاں کھڑیاں نے نوجوان حضرت موسیٰ علیہ السلام کہندے نے بچیوں تسی پانی کیوں نہیں پلان دیاں کہندیاں نے ساڑھا باپ بڑھائے ساڑھا پرا کوئی نہیں اسی آنیاں وام ایک قوم والے ساڑھے نال شرکت رکھ دینے اے جدو پلا کے چلے جانگے پھر اسی پلاواں دیاں حضرت موسیٰ علیہ السلام سارا منظر ویکھ دے رہے جدو یہ لوگ چلے گئے جیڑا پانی بچیا انہوں نے پانی ڈول دیتا اے چلے گئے موسیٰ علیہ السلام نے سارا منظر ویکھیا تے انہاں کول ریا نہ گیا جدو وہ چلے گئے تے موسیٰ علیہ السلام نے کلے آئیں بوکا ٹھڈا مار کے ویچ سٹیا کلے آئیں باہر کٹ کے انہاں دیاں بکریاں نو پانی پلا دیتا اللہ اکبر اللہ بکریاں نو پانی پلایا تے موسیٰ علیہ السلام اللہ پاک دا قرآن کہندہ ہے فَاسَقَا لَهُمَا ثُمَّ تَوَلَّا إِلَى الظِّلِّ حضرت موسیٰ علیہ السلام نے اے نہیں آکھیا اے نوجوان لڑکیوں میں توڑیاں بکریاں نو پانی پلایا ہے میں جناب کلے نے بوکا کڑے آئے گھر جا کے کوئی روٹی کڑ دیا جے میں نو بھوک لگی ہے میں آپ دی بھوک دور کر لواں گا یہ نہیں آکھیا صحت سی نا پلا کر دیتا ہے تے پرا ہو کے نا پرا ہو کے رب نو آکھیا اللہ مصر چو مدین آ گیا بھوک بڑی لگی ہے انہوں نے نہیں آکھیا او کسے دا پلا کرنا ہے مال دے نال عہدے دے نال جناب صحت دے نال تے اندے تے احسان نہیں کرنا آپ دے رب کو لو اس نیکی دا بدلہ لینا اللہ نے کیا ہے نا انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا جیڑے لوگ ساڑی رضا دی خاطر کسی نو کھانا کھلان دے نے تے وہ آندے نے اسی یہ بھی نہیں چاہن دے بھی تسی سانو آکھو بہت شکریہ جناب مہربانی تسی سانو روٹی کھلوا دیتی ہے وہ کہندے نے اسی یہ بھی الفاظ سننا پسند نہیں کرتے اسی بس یہ سننا پسند کرنے ہیں آسمان دا مہربان رب ساڑے ہوتے مہربانی فرما کے ساڑے سارے گناہ معاف فرما کے جنت الاٹ کر دے میں بس اسی یہ چاہتے اس وجہ کر کے لوکاں دا پلا کرنے مال دے نال عہدے دے نال صحت دے نال اگر مال بھی نہیں عہدہ بھی نہیں صحت بھی نہیں اللہ نے زبان چ تاثیر رکھی ہے لوکاں نو نصیحتاں کردا پھردا ہے لوکاں نو دین والے پاسے لاندا پھردا ہے لوکاں نو جناب آخرت دا رستہ دکھلاندا پھردا ہے ایسا بندہ بھی اللہ سبحانہ وتعالی اس بندے دی بھی کدی کھنڈ نہیں لگن دیندا جیڑا بندے نو اللہ نے جو نعمت عطا فرمائیے ان دے ذریعے اللہ دی مخلوق دا بھلا کردا پھردا ہے اللہ پاک آپ دی مخلوق دا بھلا کرن دی توفیق عطا فرمائے ہر ایک دا آپ دے دل چ چنگا سوچن دی توفیق عطا فرمائے آپ دے دل چ ہر ایک دا درد رکھن دی اللہ توفیق عطا فرمائے اللہ سبحانہ وتعالی جو سنیا سنایا ہے عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین